السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل تے میرے نال بیٹھا ہے قمر بھائی۔ تے دوستو، اج اساں اک ترقی کیتی تے او جناب نا تہانوں وکھان واسطے اساں جناب ویڈیو بنا رہے ہاں۔ تے ٹائم ہو گیا تقریباً 12 وجے دا۔ قمر انجے آیا میرے کول کہ بھئی کم ویندا پئی، تے قمر آکھے چلو پھیری لائی ونجیے۔ تے میں آکھیا قمر ٹر، اسی نا ویڈیو بنا لیندے ہاں۔ تے اساں ترقی کیتی ہے، تساں ویکھدے پئے ہو، اساں مائیک لائے نا تے اے اک دوجا او قمر نوں مائیک لگا ہویا تے اسی ایہدے نال چیکنگ شیکنگ کر رہے ہاں تے سانوں بڑی خوشی ہو رہی ہے۔ اساں مائیک لے لیا، اسی مٹھی مٹھی ہن ترقی کریندے ویندے ہاں۔ تے ہن اساں نا ٹرائی پوڈ لینا ہے تے بعد جیہڑا نا ساڈی ویڈیو جیہڑی نا انشاءاللہ ہور اچھی ہوسی، ہور بہتر ہوسی۔ تے تسی جیہڑا نا ہور ساڈی ویڈیو نوں انجوائے کریسو۔ قمر بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی، خوش ہاں میں تو، کہتے مائک ہمارے پاس ہونے چاہیے تھے۔ قمر بھائی نوں میں کل دسیا بھئی قمر بھائی میں مائیک لے لین، تے قمر بھائی بڑا خوش ہویا۔ قمر بھائی مینوں آہدا یار مینوں وکھا تاں سہی، یار وکھا تاں سہی۔ تے میں قمر بھائی نوں وکھاندا کوئی نہ پیا۔ ہن قمر بھائی وت آیا تے قمر بھائی مینوں آکھیا یار بھائی شہزاد، مائیک یار وکھا تاں چھوڑ۔ میں آکھیا چل وت بہو تے مائیک دی چیکنگ دی نا چلو ویڈیو بنا لیندے ہاں۔ تے قمر بھائی اپنا ہن ساڈی آواز جیہڑی نا او بہتر آسی۔ اگے اسی انج دور ہو گیا نا، ساڈی آواز جیہڑی نا ریکارڈنگ صحیح کوئی نہیں ہوندی۔ تے ہن اسی چیک کر رہے ہاں، ویکھساں بھئی ساڈی آواز اس نال بہتر ہوئی ہے یا کوئی نہیں ہوئی۔ اگے جیہڑا نا سانوں مثلاً کیمرے دے نیڑے بہنا پوندا سی، ہن اسی دور ہو گئے نا، تے تاں وی جیہڑا نا ساڈی امید ہے آواز جیہڑی نا او صحیح ٹائٹ آسی۔ تے تسی ساڈی انشاءاللہ ساڈی مائیک دی آواز انشاءاللہ ٹھیک آسی انشاءاللہ۔ قمر بھائی، ہور سنا، اج کل کے کریندے وے؟ قمر بھائی ساڈے توں نظر ہی کوئی نہیں آندا یار۔ یار ویلا ہوواں تاں میں شہباز شامی والے نظر آنا۔ قمر بھائی، کے کریندا کیویں؟ او مستری دا پانی، ٹھڈا پانی۔ قمر بھائی، او پانی ساری دیہاڑ انہاں پیویندا رہندا۔ جی۔ یار، انہاں کسے ٹائم کوئی پانی تے وقفہ بھی کیتا کرو۔ تے میں کوئی باہر بھی دے وین تے کرو، میں سو کم ہوندے، میں ویڈیو بنانی ہوندی، میں اپنا پھرنا ٹرنا ہوندا تے انہاں تاں عذاب تے چاڑھیا نے۔ قمر بھائی اج کل پھسا ہویا کم دے وچ تے قمر بھائی مکان بنوا رہیا۔ تے مکان بنوا رہیا تے اس دی وجہ توں قمر بھائی نوں ٹائم لگدا کوئی نہیں۔ قمر بھائی سویرے کتنے بجے کم شروع کریندے ہو؟ 8 بجے۔ 8 بجے مستری ہوندے نے؟ ہاں۔ تے تینوں میں آکھیا 5:30 بجے آ گیا کر، توں آندے نہیں۔ اج کال کون کیتی؟ کال وا توں آ گیا کر، میں تینوں آکھیا جے تے توں آ گیا کر۔ چلو ٹھیک ہے، انشاءاللہ میں کل جلدی آساں۔ کل توں آ ویجیں 5:30 بجے، 5:30 بجے اسی اپنی ویڈیو بنساں باہر بہہ کے۔ موسم صحیح ہوندا، راتی ساڈی بجلی کوئی نہیں۔ قمر پتہ ساری رات بجلی کوئی نہیں۔ ساری رات مستری راتی 11 بجے ساڈی بجلی گئی ہے تے او نا آئی ہے، سویرے آئی ہے کوئی میرے خیال ہے 3 بجے۔ 10 بجے آئی ہے۔ 3 بجے کتھے ماما، 10 بجے، 10 بجے آئی تقریباً۔ او ساڈا کتے نا سننے وچ انج آیا کہ ٹرانسفارمر جیہڑا نا او سڑ گئی تے او جناب نے وت راتی صحیح کریندے رہے، راتی صحیح ہویا کوئی نہیں۔ تے سویرے وت آئے تے انہاں جناب جیہڑا ٹرانسفارمر ساڈا پتہ نہیں نواں لایا نے یا اس ٹرانسفارمر نوں ٹھیک کیتا نے۔ بہرحال ساڈا جیہڑا نا لکھیتا مسئلہ حل ہو گیا بجلی والا۔ بجلی کوئی نہیں تے بجلی دی وجہ توں خیر نا میں بھی راتی باہر ستا ہویا ساں کہ میں اندر سوندا کولر شولر چلا کے۔ تے او کولر اس واسطے کیوں جو دوجا ہے نا AC/DC، تے اس دے بعد تھوڑے جیہے بجلی والے دوجے عام جیہڑے پکھے نے انہاں خرچہ گھٹ ہوندا تاں چلیندے، نہیں تے اوہی تاں بجلی جیہڑی رڑا کر چھوڑیندی۔ تے او جناب اسی نا وت اپنے راتی باہر ستے ہوئے سی، بجلی آئی کوئی نہیں۔ تے استاد جی السلام علیکم۔ استاد جی کیا حال چال ہے؟ فین فین استاد جی، گرما گرم انڈے استاد جی۔ تے او نا بجلی آئی کوئی نہیں، اس دی وجہ توں وت باہر ستے رہے ہاں۔ خیر پکھے دی ایڈی ضرورت کوئی نہیں پئی، تھوڑا تھوڑا مچھر آئی انج ماڑا موٹا۔ تے لیکن رات جیہڑی نے الحمدللہ اچھی گزر گئی، اچھی نیندر شیندر آئی۔ قمر بھائی، تسی کتھے ستے ہو؟ راتی میں پالی ہیلی ستا، سامان پیا مستری نے روز کا۔ اللہ اللہ۔ ڈنگراں کول کوئی نہیں سوندا؟ نہ، ڈنگراں کول کتا اک رکھا وڈا تھا۔ ہائے قمر بھائی واہ، قمر بھائی کتا رکھا، ڈنگراں کول کتا نہیں سویندا تے آپ پر وکھرا سوندا۔ قمر بھائی، آپ ڈنگراں کول ستا کر یار۔ حویلی وی کھلا جناب، اپنا ماحول، اپنی چاہ سے ستا۔ ہیں جی، جیہڑا نا وت اوتھے سونا پراں جیہڑا۔ چلو قمر بھائی، جتھے بھی سمجھ کے نیندر جو کرنی قمر بھائی، روٹی کھاونی تے سونا، ہور اساں کرنا کے؟ ہاں۔ تے ٹھیک ہے دوستو، اے ساڈا جیہڑا نا، او اسی ٹیسٹنگ کر رہے سے مائیک دی، تے ہن اینوں چیک کریندے آں بھلا ایہدا رزلٹ کیہو جیہا ہے تے کیہو جیہا نہیں ہے۔ تے بعد انشاءاللہ تسی ساڈی ویڈیو ویکھیا نا، ویڈیو ویکھسو نا، مطلب کہ تسی ویکھدے پئے ہو تے تسی امید انجوائے کریسو۔ تے بعد جیہڑا نا ہن اسی ٹرائی پوڈ بھی لینا، ٹرائی پوڈ لے کے نا بعد جیہڑا نا ساڈی ویڈیو ہور اچھی آسی۔ اونج کیوں جے اسی ہتھ چ انج نپ کے بنائیے نا، ساڈے ہتھ انج کمدے نے تے اس دی وجہ توں بعد او جیہڑا نا صحیح چس نہیں بندی۔ تے ہن اساں جیہڑا کیمرہ بالکل او مطلب موبائل رکھیا سامنے ڈبے دے نال ٹیک لا کے تے بنا رہے آں ویڈیو۔ تے ہن تے کم کوئی نہیں رہی ویڈیو۔ تے جے اسی انج ہتھ چ نپ کے بنائیے تے وت ہن کمدی ہے۔ نالے ساڈی سیلفی سٹکاں جیہڑیاں نا او ہن کمزور، او انج بالکل سدھیاں ہوندیاں نہیں۔ جس دی وجہ توں ساڈا نا صحیح او چس نہیں بندی۔ تے اسی سیلفی سٹک یا ٹرائی پوڈ لہسائیں تے وت اللہ کریسی، انشاءاللہ ساڈا مسئلہ حل ہو ویسی۔ تے بھائی، او تو سنکیت ہوندے او تے بندہ کیمرہ رکھے، او ہاں، کیمرہ موبائل اتے فٹ آ ویندا۔ ہاں، فٹ آ، او بھائی، اس توں قمر بھائی ٹرائی پوڈ رکھیندا، ہک ہوندا اپنا سیلفی سٹک ہوندی تے ہک ہوندا ٹرائی پوڈ۔ ٹرائی پوڈ جیہڑا نا او ویڈیو واسطے ٹھیک رہندا۔ تے ٹھیک ہے قمر بھائی، اج دی ویڈیو تے ختم کریندے آں، ملدے آں کل ہک نویں ویڈیو وچ نویں ٹاپک دے نال۔ اللہ حافظ۔